السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ۔ میرا کام ہے شاہوں سے بغاوت کرنا، میرا کام ہے شاہوں سے بغاوت کرنا، اور میں فقط الجھتا ہوں شہروں کے سرداروں سے۔ توحید کی امانت سینوں میں ہے ہمارے، ایسا نہیں مٹانا نام و نشاں ہمارا۔ سامعین محترم، آج دائے عظیم و شان فقید المثال نفاذ اسلام پروگرام منعقد کیتا گیا ہے۔ دعائیں کرو
اللہ اے جنہاں نے پروگرام کروایا اللہ اونا دی محنت کوشش کاوش اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے۔ میں چل کے آیا میرا دل کردہ سی میں تانوں ایک دعوت پیش کر جاواں۔ اے دعوت میری نہیں بلکہ اے دعوت او دعوت ہے جس دعوت دی وجہ تو میرے خلیل اللہ نو اگ دے اندر سٹ دیتا گیا۔ اے وہ دعوت ہے جس دعوت دی وجہ تو میرے موسیٰ علیہ السلام دے پیچھے فرعون اپنیاں فوجاں لے کے دوریا۔ اے وہ دعوت ہے جس دعوت دی وجہ تو میرے آمینہ دلال نو شیب ابی طالب دی کاٹھی اندر بند کیتا گیا۔ اے وہ دعوت ہے جس دعوت دی وجہ تو میرے آقا تے گندیاں اوجریاں سٹ دتیاں گئیاں۔ اے وہ دعوت ہے جس دعوت دی وجہ تو میرے آقا نو معاذ اللہ دیوانہ تے مجنوں تے دھم کٹا کیا گیا۔ میرے آقا نے 40 سالہ زندگی مکے دے اندر گزار دیتی ہے تے میرے آقا نے 40 سالہ زندگی مکے والیاں دے سامنے رکھ دیتی ہے تے اعلان کر دیتا اے مکے والے ہو اگر تانوں کوئی میری 40 سالہ زندگی دے اندر کوئی عیب نظر آیا تے گل کرو نا تے کوئی بھی میرے آقا دی زندگی تے داغ لگا سکیا بولنا ماشاءاللہ نیڑے نیڑے ہو جاؤ نیڑے نیڑے ہو جاؤ اللہ تہاڈی محبت قبول فرمائے۔ کوئی بھی میرے آقا دی زندگی تے داغ لگا سکیا نہیں۔ لدے والیا پھر ایمان نال جواب دینا میرے آقا نو پتھر کیوں مارے گا دسو میرے آقا نو معاذ اللہ دیوانہ تے مجنوں کہے تو گیا آؤ اللہ دا قرآن سن لو اپنے سینے انو ڈھار لو قرآن سنن نو جی کردہ اللہ فرماندے نے سونیا اے تیرے نال دشمنیاں کیوں ورت دینے اے تیرے نال مخالفتاں کیوں کٹ دینے آؤ اللہ فرماندے نے انہم کانوا اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون۔ اللہ فرماندے نے وَيَقُولُونَ أَإِنَّا لَتَارِكُو آلِهَتِنَا لِشَاعِرٍ مَجْنُونٍ۔ اے میرے رب فرماندے نے اے سونے محبوبہ اے تیرے نال مخالفتوں کیوں کٹ دینے اے تیرے نال دشمنیاں کیوں کٹ دینے تاکہ میرے پیغمبر کیا کر دے سن لا الہ الا اللہ جدوں لا الہ دی آواز سن دے انہاں نوں متھیاں تے وٹ پینے شروع ہو جان
جاندے انہاں دے سینیاں نو تنگ کر دتا جاندا اے غصے نال مجلساں دے اندروں اٹھ کے باہر چلے جاندے اللہ فرماندے نے وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ وَاشْمَأَزَّتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ جد میرے آقا کہندے ذکر اللہ دا کر دے انہاں دے دل سڑن لگ پیندے انہاں دے دل پجھن لگ پیندے تے جدوں گلاں آندیاں لات منات تے عزا تے حبل دیاں گلاں آندیاں اے تے بڑے خوش ہوندے اے تے پنگھرے بھی پانے شروع کر دیندے انہاں دے متھیاں تو وٹ لینے شروع ہو جاندے انہاں دے سینے کھلنے شروع ہو جاندے اے جن جج وہابی کہہ رہے ہیں اللہ مشکل کشائے اللہ حاجت روائے اللہ ہی بگڑیاں بنان والا تے آج کئیاں نو غصے اندر آن کے مجلساں دے اندروں اٹھ کے چلیا جانا اے کئیاں دے سینے تانگوں لگ پینے نے کئیاں نو متھیاں تے وٹ پہ جانے نے کئیاں نو موت پینی شروع ہو جانی ہے اگر گلاں کیتیاں جان علی حجویری دیاں گلاں بغداد والے دیاں گلاں عبداللہ غازی شیخ کراچی والے دیاں گلاں بابا فرید پاک پتن دیاں گلاں اے تے بڑی خوش ہون گے انہاں تے وٹ بھی لتھ جان گے غصہ بھی لتھ جاویں گا اللہ اکبر کبیرہ آ قرآن سن لے اے میرا رب کہندا سونیا تو ڈھنکے دی چوٹ کئی جا قل هو اللہ احد اے پڑھ لو جڑے جاگ دینے پڑھ لو ماشاءاللہ قل هو اللہ احد اللہ صمد لم یلد ولم یولد اللہ ایک کوئی ہے مشکل کشا ایک کوئی ہے اللہ دا قرآن سن لو لو کان فیہما آلہۃ لفسدتا فسبحان اللہ رب العرش عما یصفون اے جدوں گلاں آندیاں جن جج کہن لگ پہ محمد صلی اللہ علیہ وسلم تو کہو جیاں گلاں کر لگ پہ کیا کلائی رب جیڑا بیٹے بھی دیں جا رہے جیڑا بیٹیاں بھی عطا کی تھی جا رہے جیڑا بارشاں بھی برسائی جا رہے جیڑا ہواں بھی چلائی جا رہے نانا انج نہیں ہو سکتا اگر الہ دو ہوندے مشکل کشا دو ہوندے حاجت روا دو ہوندے ایک کہندا میں بیٹا بنانا تے دوجا کہندا میں بیٹی بنانی ہے ایک کہندا میں ہواواں چلانیاں نے دوجا کہندا میں بارشاں برسانیاں نے اور ایک کہندا میں بیٹے نو اکھاں عطا کرنیاں نے دوجا کہندا میں بیٹے نو اکھاں دی بنائی عطا نہیں کرنی بیٹا بنو رہ جاندہ رب آپس دے اندر لڑ پیندے اے سونے محبوبہ تو ڈھنکے دی چوٹ کئی جا قل هو اللہ احد اے رب دا تعارف کرا دیاں اے تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا ہے کوئی پوچھن آلہ انہوں ہے کوئی نو پوچھن والا تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا تیاں پوت لوگوں موتی انمول نے سارے اختیار ساڑے
اللہ کول نے رب ویکھو کیویں او کمال کڈیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھا کیتی جاندے مال دے سندے سارے اختیار ساڈے اللہ کو لے آئی مشکل کشا اے حاجت روا جن دی دعوت آج میں لدے والا دے اندر دے کے جانا چاہ رہے ہیں اور کیویں تارے دے رب نے نگینے چرنے او کیویں تارے دے رب نے نگینے چرنے او ویکھو تے سہی نو کیویں اسمان کھرنے ہے نا کوئی پول تھلے ہے نا کوئی ستون ہے وے کوئی سپورٹ نہیں سپورٹ او کیویں تارے دے رب نے نگینے چرنے او ویکھو تے سہی نو کیویں اسمان کھرنے او تھما تھما تھلے نو کوئی دتے پولنے سارے اختیار ساڈے اللہ کول نے اللہ دا قرآن سن لو اللہ فرماتے ہیں یا ایوہ الناس انتم الفقراء یا ایوہ الناس انتم الفقراء الاللہ علماء کرام موجود بیٹھے نے یا ایوہ الناس انتم اے ایت دے اندر نہ تے حرف استثناء تے نہ حرف مستثناء اے نہیں کیا میرے آقا تو علاوہ سارے درد فقیر نے اے نہیں اللہ نے کیا مولا علی تو علاوہ سارے میرے درد فقیر نے فرمایا یا ایوہ الناس انتم الفقراء الاللہ نبی بھی درد فقیر نے تے صحابی بھی درد فقیر نے تے وہابی بھی درد جیرا اللہ تے درد فقیر بولو وہابی بھی درد فقیر نے آج اسی پتہ کی کرنے ہیں جا کے کہیں جا کے عورتاں کہندیاں نے میں دولے شاہ میں چل پتر نہیں تے تھی تا کر دے مشرق دی مات وجی ہوندی ہے جا کے کہندے نے میں دولے شاہ پتر نہیں تے تھی تا کر دے اور جیڑا فقیر ہوئے مشکل کشا ہو سکدا نہیں جیڑا مشکل کشا ہوئے وہ فقیر ہو سکدا نہیں اللہ رب العزت فرمایا کتھے یاد آئے میرے قائد ملت علامہ حبیب الرحمن یزدانی فرمایا کرنا سنا دیں وچ گجراتی ایک دولا رہندا وچ گجراتی ایک دولا رہندا او شکل خوب بیکار شکلاں دی او جر پیا پٹے سچا نا بتلاوے ہاتھ پیر نک متھا نو او دولا خوب بناوے جدو باری آئی سار او بناون تے موک مسالہ جاوے اے دنیا دا ظالمہ مشکل کشا ماننا اے دنیا تے رہ کے حاجت روا ماننا آتے نو عرشاں والے دا دیدار نہ کراواں اور جنہیں پیٹ دے اندر بچپن دے اندر بچے دا زدک چھاتی اندر رکھ دیتا ہے شکل بچے دی پیٹ مائی وچ سچے بنا او بنا وے بن ہاتھ لایا بنا ازارا او کامل کر دکھلا وے کوئی گورا کوئی کالا چٹا او قدرت بار لے آوے دن وچ رات تے رات دناں وچ ہرگز فرق نہ پاوے
اے آئی میرا مشکل کشا، اے میرا حاجت روا، سن لے نوٹ کر کے لگا جا، اہل حدیث دی للکار نوٹ کر لے، اہل حدیث دا فرزند کی کہہ رہے ہے، یوتھ خطبائی اسلام پاکستان دا للکار کی یہ نوٹ کر لے، انشاءاللہ کٹتے رہاں گے، مرتے رہاں گے، شرک دے حیوانہ نو ٹاہ دیاں گے، توحید دے بلیڑے لہرا دیاں گے انشاءاللہ۔ لہراؤ گے نا؟ شرک دے حیوانہ نو ٹاہ دیاں گے، توحید دے بلیڑے لہرا دیاں گے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ اگر کہندے ہو ساڈے بیٹے بھی انج دین تے تبلیغ سنان، میں تے قسم خدا دی اٹھا کے کہنا چاہنا، اگر دو بیٹے نے، دو نہیں تے ایک نو دین میں لگا دے، انشاءاللہ تیرے جان تو بعد اور تیری موجودگی دے اندر تیرے واسطے صدقہ جاریہ بن جان گے۔ وآخر دعویٰ الحمدللہ رب العالمین۔